انہوں راستے اندر دشواری پیش نہ آئے. یہ نیکیاں آسانی نال کرن دا مہینہ سی، لیکن ساڈے معاشرے اندر نیکیاں نو مشکل بنا دیتا گیا. نکاح اسلام اندر کتنی آسان نیکی، کتنی بڑی نیکی، اس مہینے اندر نکاح نو مشکل بنا دیتا گیا. ایسیاں باتاں گئیاں کہ اگر نکاح کر لیا تے اللہ خیر نال جوڑا گھر سلامتی نال واپسی نہیں آ سکتا. کوئی جملہ نیکی نو مشکل بنا دیتا گیا. پھر حرمت والا مہینہ نیکیاں کرنیاں سن، روزے رکھنے سن، روزے نو مشکل بنایا گیا. کس انداز نال؟ جگہ دے پیر فرماندے نے، روایت بخاری اندر بھی ہے، مسلم اندر بھی ہے، آپ فرماندے نے رمضان تو بعد افضل ترین روزے نفلی دے صیام شہر اللہ المحرم، اللہ دے مہینے محرم دے روزے نے. محرم دے روزے سال دے باقی نفلی روزیاں نالوں نبی علیہ السلام نے فرمایا رمضان تو بعد افضل ترین روزے نے. پھر اس مہینے اندر خاص کر عاشورہ دا روزہ، جڑا بندہ عاشورہ دا روزہ رکھدا ہے، فرمایا اللہ ایک سال دے گزشتہ گناہ معاف فرما دیندے. اتنی بڑی نیکی تے اے دے مخالف کام کی کیتا گیا، نیکی نو مشکل بنایا گیا. سبیلاں لائیاں گئیاں جگہ تے، اور جیڑا بندہ کہے جناب میرا روزہ ہے میں سبیل تو او دا مذاق اڑایا جاندا ہے. گزشتہ سال سوشل میڈیا تے انہاں ظالماں بدبختاں نے روزے دے خلاف ایسے زہر والے جملے اگلے، یہ نیکی نو مشکل بنایا گیا. حالانکہ حرمت والے مہینے دا تے مانا اے سی نیکیاں کرنیاں آسان ہو جان، تے جننے گناہ سن اللہ اکبر انہاں نو آسان کیتا گیا. گناہ چھوڑنے سن، گناہ نو آسان کیتا گیا. کتنا بڑا گناہ ہے عام بندے نو گالی دینا. سباب المسلم فسوق، صحیح مسلم دی روایت ہے، نبی علیہ السلام فرماندے نے عام مسلمان نو گالی دیتا جائے تے کبیرہ گناہ ہے. عام مسلمان نو گالی دینا کبیرہ گناہ تے حرمت والے مہینے اندر عام مسلماناں نو چھوڑ کے عظیم مسلمان جنہاں دے اسلام دی گواہی، جنہاں دے ایمان دی گواہی، جنہاں دے تقوی دی گواہی، جنہاں دی طہارت دی گواہی اللہ دا قرآن پیش کرے، انہاں عظیم ہستیاں تے زبان کھولنا گناہ نو آسان. اور اس مقصد واسطے ہر ادارہ حرکت اندر ہے کہ جناب انہاں نو کھلی چھوٹ دیتی جائے. صحابہ کرام دے خلاف زبان کھولن یا ازواج مطہرات امہات المومنین، میرے پیغمبر علیہ السلام دے حرم، میرے پیغمبر علیہ السلام دیاں پاک باز بیویاں، انہاں دے خلاف زبان کھولی جائے. میرے پیغمبر علیہ السلام نے کی فرمایا سی؟ آپ فرماندے نے ایاکم والحسد فإن الحسد یأکل الحسنات کما تأکل النار الحطب. لوگو حسد کولوں بچ جاؤ. حسد انسان دیاں نیکیاں نو انج کھا جاندا ہے جویں اگ خشک لکڑی نو کھا جاندی ہے. سنن نبی داؤد اور سنن نسائی اندر اس تو پڑھ کے الفاظ جگاں دے پیر فرماندے نے لا یجتمعان فی قلب عبد الایمان والحسد. ایک بندے دے دل اندر دو چیزاں کدی کٹھیاں رہ نہیں سکدیاں کہ او دے دل اندر ایمان بھی ہوئے تے او دے دل اندر حسد بھی ہوئے. فرمایا ایک مومن دے دل اندر دو شیواں کٹیاں نہیں رہ سکدیاں، ایمان بھی ہوئے تے حسد بھی ہوئے. عام بندے نہ بندہ حسد کرے، عام بندے نہ بندہ بغض رکھے، عام بندے نہ بندہ نفرت کرے تے او دا ایمان نہیں بچدا. کیونکہ نبی علیہ السلام نے فرمایا ایمان تے حسد یہ دو چیزاں، بغض یہ دو چیزاں اکٹھیاں نہیں رہ سکتے. امت دے عظیم لوگاں دے بارے حسد کیتا جائے پھر محرم دے مہینے اندر تے ایمان باقی بچے گا. کتنا بڑا گناہ سی حسد جڑا ایمان ہی برباد کر دیندا ہے. تے امہات المومنین دے بارے حسد کیتا جائے. اس قسم دے گناہ، اس قسم دیاں خطرناکیاں پھر شرک عام حالات اندر حرام ہے. محرم الحرام امن والا مہینہ، حرمت والا مہینہ، فضائل و مناقب والا مہینہ، اور جس دن تو زمین و آسمان نو رب نے پیدا کیتا ہے اس دن تو اے شان والا مہینہ مسلماناں دے اسلامی قمری ہجری سال دا پہلا عظیم و شان مہینہ. اس مہینے اندر شرک نو عام کیتا جائے، گھوڑے دی پوجا کیتی جائے، قبر دی شبیہ دی پوجا کیتی جائے، ٹھیکریاں تے سجدے کیتے جان، غیر اللہ دی نظر و نیاز دیتی جائے، اور اس قسم دا شرک حرمت والے مہینے اندر کر کے پھر سرخیاں چھپن کہ جناب محرم الحرام دا مہینہ 1446واں سال، یہ سارا کچھ جڑا ہے یہ عاشورہ دے جننے شرکیہ کام نے بڑے احترام تے بڑی عقیدت نال منائے گئے نے. شرک بھی احترام نہ کیتا جاندا ہے، شرک بھی عقیدت نہ کیتا جاندا ہے. تو رب نے مہینہ حرمت والا بنایا ہے. اللہ نے مہینے نو شان، مقام اور مرتبہ عطا فرمایا ہے. کیا رب نے نو شان دیتا ہے، کیا مقام دیتا ہے؟ فرمایا ان عدت الشہور
عند اللہ اثنا عشر شہرا فی کتاب اللہ یوم خلق السماوات والارض منها اربعۃ حرم ذالک الدین القیم۔ یہ تے اسلامی سال دا تاریخ نو یاد کرن والا مہینہ سی کہ وہ سارے معاملات انسان نو یاد ہونے چاہیے نے تاکہ انسان اندر قربانیاں دین دا جذبہ پیدا ہو جائے۔ ہجرت جیسا عظیم سبق یاد کروایا گیا کہ صحابہ دے حالات پڑے جان، پیغمبر علیہ السلام دی تاریخ نو دہرایا جائے۔ اے محرم دا مہینہ تے ہجرت دے اسباق ذکر کرن والا مہینہ سی۔ محرم دا مہینہ نبی دے یاراں دیاں قربانیاں بیان کرن دا مہینہ سی کہ کیویں انہاں اپنا تن من تن جڑا قربان کر کے اللہ دے دین نو کندا دیتا ہے۔ اے دن کیڑے سن؟ صحابہ دی عظمت اور انہاں دیاں قربانیاں بیان کرن دے۔ کیویں انہاں قربانیاں دتیاں؟ خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے، خدا دے دین نو دنیا تے پھیلایا صحابہ نے، لکھاں پلیاں آتے بٹکاں نو را لایا صحابہ نے۔ کیسیاں قربانیاں؟ لکھاں پلیاں آتے بٹکاں نو را لایا صحابہ نے، نہیں پختس تو قبر آئے نہ سر دیون تو باز آئے، نہیں پختس تو قبر آئے نہ سر دیون تو باز آئے، لہو دے وچ بھی ہو کے لت پت نہ حق آکھن تو باز آئے، لہو دے وچ بھی ہو کے لت پت نہ حق آکھن تو باز آئے، تعلق نال سونے دے ایسا لایا صحابہ نے، خدا دے دین نو چ دنیا تے چمکایا صحابہ نے، تے آندے نے لہو مکے دے بازاراں وچ چلدا رہا کس دا، بدن پخ دے انگاریاں دے اتے جلدا رہا کس دا، او کیڑا پار ہے جیڑا نہیں چایا صحابہ نے، خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے، خدا دے دین نو دنیا تے پھیلایا صحابہ نے۔ اے صحابہ دی عظمت دے بیان کرن دے دن سن کہ انہاں دی اس ہجرت دا ذکر کیتا جائے، انہاں دی شان تے مقام بیان کیتی جائے۔ والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ تو یہ محرم الحرام دا مہینہ اے امن والا، اے رحمت والا، شان والا، برکت والا مہینہ، ان اندر صحابہ دی عظمت دے تذکرے کرنے سن۔ اے سارے اسباق نو مسخ کرنے واسطے ایک واقعے نو غلط رنگ دیتا اور انہوں چھوڑ دیتا مسلمانہ دے اسلامی سال دے پہلے مہینے دے رات۔ یہود نو نہیں برداشت ہویا کہ مسلمان تاریخ دے لحاظ نال بھی نمایاں حیثیت رکھ جائے، کیونکہ مسلمانہ نے اپنی تاریخ نو کسی دی ولادت، پیدائش، وفات اور شہادت نال نہیں جوڑیا، کیونکہ اسلام دا مزاج ہی نہیں، اسلام دا مقصد ہی نہیں کسی دی ولادت منائی جائے، کسی دی پیدائش منائی جائے، کسی دی وفات منائی جائے اور کسی دی شہادت منائی جائے۔ اے اسلام دا مزاج نہیں، اے لوگاں دا خود ساختہ اپنا کڑیا ہویا غیر مسلماں دے دین دا طریقہ ہے کہ کسی دے دن مناؤ، برسیاں مناؤ اور جناب عرس مناؤ۔ اے سارا جڑا جو نظام کیتا جاندہ ہے کہ سال بعد سال گرے مگاؤ، اے پیدائش منانا، وفات منانا، شہادت منانا اسلام دا مزاج نہیں، اے غیر مسلماں دا طریقہ ہے۔ قرآن پڑھو، بڑیاں بڑیاں عظیم ہستیاں اس دنیا تے نہیں آئیاں۔ قرآن اندر اللہ نے 5 نبیاں دا ذکر فرمایا ہے، نبی اور رسول اور بھی آئے نے لیکن 5 نبیاں دا نام ذکر فرمایا ہے، بڑے بڑے فضائل ذکر فرمائے، حتیٰ کہ بڑے بڑے نبیاں دی پیدائش دا پورا واقعہ بیان کیتا، تفصیل نال انہاں دی وفات دا ذکر کیتا
کیا جناب یحییٰ علیہ الصلوۃ والسلام دی پیدائش دا ذکر قرآن اندر نہیں؟ اللہ تعالیٰ نے اتھوں تک فرمایا اے پیارے زکریا علیہ الصلوۃ والسلام بیٹا بڑھاپے چ دے رہے ہیں، نام بھی اسی یحییٰ رکھ رہے ہیں، اس تو پہلا اس نام دا بچہ پوری دنیا تے پہلے موجود رہی سی۔ اتنی تفصیل عیسیٰ علیہ الصلوۃ والسلام دی پیدائش دا ذکر کہ کس طرح حضرت مریم علیہ السلام نے سارا معاملہ سر انجام دیتا، موسیٰ علیہ السلام دی پیدائش دا ذکر کس طرح اسی موسیٰ دے دل نو مضبوط کیتا، کیویں اسی اپنے نبی موسیٰ علیہ الصلوۃ والسلام دیاں حفاظتاں کر کے وکھائیاں، یہ ساریاں تفصیلات موجود ہون دے باوجود پورا قرآن پڑھ جاؤ کسے ایک جگہ تے بھی کسے نبی دی تاریخ پیدائش نو رب نے بیان کیتا، کیونکہ مقصد نہیں سی کہ لوگ دن منان، لوگ جشن دا انداز اختیار کرن۔ پھر کئیاں دی وفات دا تذکرہ، جناب یعقوب علیہ السلام دی وفات دا تذکرہ، جناب سلیمان علیہ السلام دی وفات دا تذکرہ تفصیل دے نال، کیویں لاٹھی نو جناب سلیمان علیہ السلام دے ٹیک لگا کے سہارا لے کے کھڑے رہے، موت آئی، موت دا جام پی گئے، انہاں دی وفات دی اتنی تفصیل جبکہ قرآن اندر موجود ہے، تے اگر دو حرفاں اندر اے دس دیتا جاندا کیڑی تاریخ نو وفات پہ گئی ہے تو قرآن کوئی زیادہ موٹی کتاب تے نہیں سی ہو جانی، لیکن رب نے دسیا نہیں، کیوں؟ کسی دی وفات منانا اسلام دا مزاج۔ نبی علیہ الصلوۃ والسلام اللہ نے سارے نبیاں نو زیادہ شان مقام دیتا ہے، پورا قرآن پڑھ جو، ساری حدیث دا ذخیرہ او دا مطالعہ کر لو، نبی علیہ السلام دیاں بڑیاں شاناں رب نے ذکر فرمائیاں، کوئی مقابلہ نہیں جتھے رب نے اینیاں شاناں ذکر کیتیاں نے۔ اگر پیدائش منانا ہی مقصد ہوندا تو رب تاریخ نہ دس دیندے، لیکن پورا دین اسلام، میرے پیغمبر علیہ السلام کس تاریخ نو پیدا ہوئے پورا دین اسلام خاموش ہے۔ پھر نبی علیہ السلام دی زندگی اندر آپ نو نبیاں نال کتنا پیار رہا، کسی نبی دا آپ نے دن نہیں منایا، حتیٰ کہ کوئی کہہ سکتا ہے چلو تے سابقہ انبیاء سن گزر گئے، آپ نے پرانی تاریخ کھولن دی کوشش نہیں کی تھی، چلو آپ دی زندگی اندر جو معاملات ہوئے نے آپ نے کسی دی پیدائش وفات نہیں منائی، حتیٰ کہ کیسے کیسے حالات آپ نے پوری زندگی اپنی بیوی حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا نو یاد رکھے ہے، انہاں دے اوصاف خوبیاں عادات خصائل نو یاد کرتے رہے، پر آپ نو پتا سی کہ نہیں میری بیوی کس تاریخ نو وفات پائی ہے، صحابہ بھی موجود، لیکن پورا ذخیرہ حدیث کھنگال مارو تو کسی حدیث اندر نہ کسی صحابی دا قول ملے گا، نہ میرے پیغمبر علیہ السلام دا فرمان ملے گا کہ حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا کس تاریخ نو دنیا تو چلی گئی۔ وفات منانا اسلام دا مزاج نہیں، تاریخ تے تاں یاد رکھی جاندی نا کہ سال بعد نبی علیہ السلام حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا دا یا ذکر کرنا ہوندا، یا کوئی سال بعد جڑا نا انہاں دی کوئی برسی یا عرس جو ساڈے معاشرے اندر معاملات نے ایہو جہا کوئی معاملہ ہوندا تو تاریخ یاد رکھ دے۔ جدوں میرے پیغمبر نے پوری زندگی یاد رکھے ہے تے پیدائش تے وفات دے ایک دن یاد کرن دا کی ہے، پوری زندگی آپ نے یاد رکھے ہے۔ پھر آپ دی تینوں بیٹیاں آپ دی زندگی اندر وفات پا گئی، کوئی مائی دا لال نبی علیہ السلام دی بیٹی دی تاریخ پیدائش یا تاریخ وفات ثابت نہیں کر سکتا قرآن اور حدیث جو، کیوں؟ نبی علیہ السلام نے وفات منائی نہیں۔ پھر صرف وفات ہی نہیں، شہادتاں نبی علیہ السلام دے دور اندر کیسیاں کیسیاں دردناک شہادتاں ہوئیاں، آپ نے خبراں دتیاں اصبروا آل یاسر، آل یاسر صبر کرو، کنیاں شہادتاں پیش کیتیاں، کتنا دکھ اٹھایا ہے، کتے میرے خبیب دیاں شہادتاں، کتے میدان بدر دے 14 شہداء، کتے میدان احد اندر 70 شہداء، حتیٰ کہ 70 شہداء اندر نبی علیہ السلام دے چچا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت، اور دیگر جنگ موتا پڑھ لو، نبی علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابی آل رسول اہل بیت جو حضرت جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت کہ بازو کٹ گئے، 90 نالوں زیادہ زخم، سارے سامنے ایک بھی پیچھے نہیں، اتنی دردناک شہادت، آپ نے تے کوئی انہاں دی شہادت دا دن نہیں منایا، تاریخ نہیں دسی۔ پھر جنگ احد اندر حضرت انس بن نضر رضی اللہ تعالیٰ عنہ کتنی دردناک شہادت، فرماندے نے ایسا انگ انگ کر دیتا گیا، پہچان ہی نہیں سی ہوندی کہ لاش کی دیئے، پہن نے ہاتھ دے ایک پورے تو پہچانے ہاں اے تے میرے بھائی انس بن نضر دی لاش ہے۔ اللہ اکبر، اتنیاں دردناک شہادتاں، لیکن آپ نے کسی دی شہادت دا دن نہیں منایا، کیونکہ اے اسلام دا مزاج نہیں، اے یہودیاں دی سازش ہے۔